وچ کربل دے اج بکھر گئی، وچ کربل دے اج بکھر گئی، شاہ حسن دی گلدار جاگیر بلادی چن چن کے آکھے کفن پواواں میں قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، کبرا دیاں لیکھاں دی، کبرا دیاں لیکھاں دی کیویں گٹھڑی چھاواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، ہر ٹکڑا لفظ قرآن دا ہے، ہر نقش حسن دے نقش جیا، اکھے ٹکڑے چن چن قاسم دے، ریتا تو بابا اکبر دا، کنج حسن شبی تیری، کنج حسن شبی تیری، اج کل نال لاواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، تکنا نہ تیری امت نے تیرے قاسم دا جو حال کیتا، پہلا قتل کیتا تیرے گوہر نو، پھر گھوڑیاں نال بمال کیتا، کیویں قاسم گھوڑیاں دے، کیویں قاسم گھوڑیاں دے سما چلاواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، فروا دے لال تے وچ کربل، انج ظالم ظلم کمایا ہے، تقسیم ہویا تک قاسم نو نبیاں دا دل لرزایا ہے، ہر زخم تے زخم دسے، ہر زخم تے زخم دسے، جیڑا ٹکڑا چھاواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، بہوں کا چنیا قاسم نو زینب دے ویر ضعیفی وچ، قاسم تیرے زخماں وچ زخمی ہویا پاک شبیر ضعیفی وچ، کیویں لاش دی بچڑا، کیویں لاش دی بچڑا ترتیب بناواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، جویں ابن حسن شہید ہویا عرفان شباب دے عالم وچ، کرے زے غم ہور بیاں کیویں نہیں طاقت قلم تے کالم وچ،
منظور کری مولا، منظور کری مولا، جو لکھ دا جاواں میں قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، کبرا دیاں لیکھاں دی، کبرا دیاں لیکھاں دی، کیویں گٹھڑی چاواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، قاسم تیرے ٹکڑیاں نوں کیویں کفن پواواں میں، وچ کربل دے اج بکھر گئی، وچ کربل دے